پہلوان، پئی اے کبڈی ایس ویلے فاروق قصائی، علی رندھاوے دے شیر دی کھیڈ میدان دے اندر۔ سامنے مانا جٹ، عادل جٹ، عاصم جٹ، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے۔ آؤ دیکھدے آں مانا جٹ، پر راڑے گرام دی وسل کے پوائنٹ ایس سمیں دیکھدے آں 202 دا مست کبڈی کلب دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے بلوچاں دا پت، پنڈ 208 ناصر بلوچ، اک رنگ تے تان، دوسری کندھی راجا بھالو، نال دیکھدے آں رحمان گل۔ آؤ دیکھ لگا ای راجا بھالو، ایس سمیں کردا ٹرائی، پر دیکھدے آں پوائنٹ ناصر بلوچ دا۔ اک پوائنٹ ہور خیبر بٹ the academy دے حصے۔ ایدھروں کبڈی فیر پا گیا بھاپی گجر۔ چل وی گجرا پا کبڈی۔ 202 دے کبڈی کلب والا نوجوان، ایس ویلے ہلکی عمر نال پئی ہوئی کبڈی۔ اگلے بنے مانا جٹ، بھاپی گجر، گجر تے جٹ، بلے بلے دی کیا بات اے۔ اور بس بس بس، نمبر ہو گیا فیر اک واری 202 دی ٹیم دے کھاتے۔ آؤ کون کبڈی پا گیا؟ شانا کمبوہ، شانے کمبوہ دی پئی ریڈ، پاکستان آرمی دا جوان۔ اگلے بنے چار جاپھی نیں، اک بنے بھالو، دوجے بنے عرفان رندھاوا اور نال ہی اودھرلے بنے رحمان گل۔ چار جاپھیاں وچوں آہ دو تن چار ہی آئے نیں تے نمبر ہو گیا خیبر بٹ کبڈی کلب دا، نمبر ہو گیا فیر اک واری شانے کمبوہ دا۔ چل وی اگلی کبڈی پائے گا فاروق قصائی کھیڈ میدان دے اندر اور سامنے چارے جاپھی، ایہہ 208 دی دھرتی دے، کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر؟ علی رندھاوے کول گبھرو کردا ٹریننگاں، چار جاپھیاں تے کیتا حملہ قصائیاں دے پوتا۔ آ مانا جٹ، اپر کندھی توں نکل کے کیتا حملہ، وج گئی آ قینچی، ہنڈے دور ہون والی گل۔ اور کہندے عاصم جٹ اور پنڈ 208، ایس ویلے دیکھدے آں وجی آ قینچی، 30 سیکنڈاں دا سماں، راڑے گرام دی وسل دسو پوائنٹ ایس سمیں خیبر بٹ کبڈی کلب دا۔ اک انک دا ہور کیتا وادھا، وڈی تاڑی مارو۔ آ گیا راشد مولے دا شاگرد خالد گجر، اپنے گرو کول لئی اجازت، چار جاپھیاں تے کرتا حملہ۔ پاکستان آرمی دا واسطہ، پئی اے کبڈی خالد گجر دی۔ آ دیکھ لگا یسر گل دا ویر، رحمان گل، گل، گل۔ آ پوائنٹ راشد مولے دے شاگرد دا۔ جی، بڑی تگڑا پوائنٹ لیا نوجوان۔ ادھر کبڈی پا گیا عثمان کمبوہ، لالے عبیداللہ دا ببر شیر شاگرد۔ اودھرلے پاسے کبڈی پا رہیا نوجوان، اودھرلے بنے عثمان کمبوہ، اگلے بنے مانا جٹ، تگڑا جاپھی اے، پر ویکھاں گے اودھرلے پاسے بئی پٹ چیریا نوجوان نے۔ آؤ ویکھنا پئے گا، دوئے بندے وی پچھاں کراؤ۔ آؤ ویکھی جائے گی بن لگی اے۔ استاد خاور دا شاگرد، اک بنے لالے دا شیر اور استاد اکرام دا اشارہ، ویکھی جائے گی بن لگی اے۔ سنے بالکل پوائنٹ کیہدا ہوئے گا؟ آؤ پوائنٹ جاپھی دے واسطے، نمبر ہو گیا فیر خیبر بٹ کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے تیار اے ناصر بلوچ، سینئر تجربے کار کبڈی کھلاڑی، 208 دی دھرتی، لمبے سمیں توں منڈا بلوچاں دا کھیڈ رہیا کہ لمبے وال بلوچاں دے، سانوں برباد کیتا ای پچھے لا کے لوکاں دے۔ بلوچ دی کبڈی، استاد نذیر جٹھے دا بالکل گوانڈھی منڈا، ایہہ بالکل شاگرد اے جو کبڈی پا رہیا۔ اگلے بنے چار، ارسلان گل اور نال ہی بھالو تے نال دلوآں دا ببر شیر جاپھی۔ آ لگا وی منڈا گلاں دا، گل تے بلوچ، بلوچ، گل، گل، رحمان گل، ناصر بلوچ، تجربہ، جوانی، اک بنے ویکھاں گے اور نمبر ہو گیا بلوچ دا، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ ہاں، پوائنٹ the کیتا وادھا۔ اودھرلے بنے فیر کبڈی پا گیا بھاپی گجر، ساڈے سٹیج دے استاد تارا گجر، گجر قوم دا وڈا نام۔ سر جی، ناصر بھائی، ایہہ ڈوری جیہڑی تیرے گل چ، مہربانی، تیرے گل چ پھر سکدی اے، کسے دے دل لا لا میرا وی۔ لو جی، بہت بیسٹ مشورہ بھائی عبیداللہ۔ چل وی اک پوائنٹ ہور بھاپی گجر نے اپنی ٹیم دے کھاتے دے رہیا۔ آ گیا ریڈ پاؤن واسطے شانا کمبوہ، پاکستان آرمی۔ پئی ہوئی کبڈی شانے دی، سامنے رحمان گل۔ آ دیکھ لگے راجا بھالو، پنڈ 202۔ آ دیکھ لگے میرے ساڈے دا شاگرد۔ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر آ راجا بھالو، ایہہ روز مہر صاحب ولوں تیرے واسطے انعام اور راڑے حملہ وزیر ولوں، روز مہر ولوں۔ ایتھوں فیر کبڈی پائے گا فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار گبھرو جھولے جھولے پھب دھردا ہویا۔ چار جاپھی عادل جٹ اور دوسری کندھی مانا جٹ، عاصم جٹ۔ ایہہ دیکھدے آں 208 دی دھرتی دا کیہڑا گبھرو کرے گا ٹرائی۔ آؤ دیکھ لگا فیر مانا جٹ۔ اک بنے بھانڈا جٹ، اک بنے فاروق قصائی۔ آؤ دیکھدے آں ایس ویلے پوائنٹ کیہدے کھاتے، ہنجوں دور ہون والی گل۔ آؤ دیکھدے آں پوائنٹ فاروق قصائی دا، علی رندھاوے دے شیر دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ لو کبڈی فیر پا گیا خالد گجر، پاکستان آرمی دا جوان، استاد دا نام ہے استاد راشد مولا، جو سامنے منڈا کبڈی پا رہیا، خالد گجر۔ اگلے پاسے چار جاپھی، آ لگا ارسلان رندھاوا، ارسلان رندھاوا تے گجر، گجر تے جٹ، تے نمبر ہو گیا گجر دے کھاتے۔ اگلی کبڈی فیر پا گیا عثمان کمبوہ کہ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں۔ اکھیں میں عروج دے جمال بڑے ویکھے نیں۔ اپنیاں سڑکاں تے روڑیاں پئے کٹدے، پھلاں جیہے غریباں دے میں بال بڑے ویکھے نیں۔ عثمان کمبوہ کبڈی تے ودھیا ہویا، مورے چار نیں۔ آ گیا وی چھوٹا لالا عبیداللہ، نمبر ہو گیا ریڈر دے واسطے، پوائنٹ ہو گیا فیر۔ اگلی کبڈی پا گیا مانی جٹ، استاد دا نام ہے خاور بٹ، پنڈ دا نام ہے 208۔ کبڈی اتے آ گیا مانی جٹ۔ لو مانی چڑھدی پئی ہوئی کبڈی تے رحمان گل اور دوسری کندھی سبھا والا اور نال ارسلان رندھاوا تے راجا بھالو۔ ایہہ کیہڑا گبھرو؟ آؤ دیکھ لگا 202 دی دھرتی تے چڑھدی جوانی اسیں کھیڈ گیا کبڈیاں۔ باغ پہاڑاں دیکھ لو ہو گئیاں نیں ہڈیاں۔ رج ٹھاڈاں نالے ساڈیاں نیں جاناں۔ میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ اک پوائنٹ ہور 202 دے حصے۔ آ گیا کبڈی پان واسطے ارباب بھاپی گجر کھیڈ میدان دے اندر۔ سامنے چارے جاپھی تیار بر تیار۔ اک کنی مانا جٹ، دوسرے بنے عادل جٹ۔ آؤ کیتا ٹچ اور پوائنٹ 202 دی دھرتی دے حصے بھائی اسد گل ہوناں دی ٹیم دے حصے، روزگار ہوناں دی ٹیم دے حصے۔ ہاں جی، شہدا کمبوہ کبڈی فیر پائے گا کہ ہجر غماں دا کرنا سکھ لے، جینا اے تے مرنا سکھ لے۔ تکڑے دی میں گل نہیں کردا، بس ماڑیاں کولوں ڈرنا سکھ لے، ماڑیاں کولوں ڈرنا سکھ لے۔ آ لگا سپا والا تے شانا کمبوہ، شانا کمبوہ تے سپا والا۔ اودھرلے بنے وی دلو سپا والا تے شانا، شانا، بلے بلے او سپا والیا، استاد میاں شادے دا شاگرد ہے۔ اور نمبر ہو گیا 202 دا، نمبر ہو گیا فیر اک واری بئی۔ ادھر آ، اے روزگار سب نے تیرے واسطے جائے گا انعام۔ ادھر آ چلو، چل وی پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر فاروق قصائی۔ اور کہندے 202 دی دھرتی ولوں ایس ویلے پئی ہوئی کبڈی قصائیاں دے پٹ دی۔ چار جاپھیاں تے ہک تان کے کیتا حملہ۔ دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر کہ مانا جٹ، عادل جٹ۔ آؤ دیکھدے آں ڈبل ٹچ اور رانے گرام دی وسل کے پوائنٹ فاروق قصائی دا، اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا خالد گجر، ایس ویلے تیار بر تیار گبھرو کھیڈ میدان دے اندر۔ نکر پنیاں سوہنے پٹ تے گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی نالے وڈے دل دی۔ اور لگئی رحمان گل، آ صدقے، پر پوائنٹ خالد گجر دا، راشد مولے دے شاگرد دا۔ پوائنٹ ہو گیا فیر کمانڈر دے واسطے، کبڈی فیر پائے گا عثمان، لالا عثمان کمبوہ۔ سامنے پئی ہوئی کبڈی وچ میدان دے۔ آ گیا میاں ٹیماں ویرے، آ جاؤ، مہربانی۔ استاد نذیر جی، بھائی لالا اکرم صاحب، ٹیماں سانجھی بلاؤ، بڑی مہربانی۔ لالا عثمان کمبوہ لے گیا پوائنٹ فیر اپنی ٹیم دے واسطے۔ ادھروں کبڈی پائے گا مانی جٹ۔ فیر نوجوان، چھوٹی عمر دے وچ نوجوان وڈا نام کمایا ہویا۔ ویٹاں دی کبڈی تگڑے میچ کھیڈے نیں مانی جٹ نے۔ اگلے پاسے ارسلان رندھاوا۔ استاد نذیر چٹھا جی لسٹ وی دینی اپنی۔ بھالو راجا، نال ہی رحمان گل، چار ٹاپ دے جاپھی، کیہدے نال ہوندی ہے ٹکر، کون لگے گا؟ آ لگا ارسلان رندھاوا تے لالے اکرم دا اشارہ، نمبر 202 دا۔ اک واری تاڑی مارو ذرا زوردار۔ ہاں جی، ادھروں فیر پائے گا کبڈی ارباب بھاپی گجر کھیڈ میدان دے اندر، پنڈ 202 دی دھرتی۔ ایس ویلے جس دھرتی دے اتے اتفاق کبڈی کمیٹی دے رولاں دے مطابق اج تاں ودھیا کبڈی کپ ہے اور چلدا ہے تیسرا مقابلہ۔ پہلے کبڈی بھاپی دی، آؤن لگئی عادل جٹ۔ ایہہ 208 دی دھرتی اور تاڑی مارو بھاپی گجر واسطے صدقے۔ پوائنٹ the کیتا وادھا استاد شادے دی ٹیم واسطے۔ مست کبڈی کلب واسطے۔ آ گیا خالد گجر کھیڈ میدان دے اندر۔ ایس ویلے دیکھدے آں۔ لو جی، بھاپی گجر اگر دو کبڈیاں کلیئر کرے، 1000 روپیہ راشد مولے نوں، تاڑی مارو۔ اور صدقے، آ لگا ای منڈا فیر ایس ویلے ارسلان رندھاوا، پر پوائنٹ خالد۔ خالد گجر دا، اے کنک دا ہور کیتا وادھا۔ 40 فاروق قصائی کبڈی فیر پائے گا، نوجوان ریڈر کہ وڈی تے قصائیاں دیاں موجاں، نکی تے وی قصائیاں دیاں موجاں۔ وڈی تے مہنگا کردے نیں تے نکی تے مہنگا ویچدے نیں۔ آیو قصائیا، آ گیا جے پوائنٹ ہو گیا فیر فاروق قصائی دے واسطے۔ بھائی واٹر بریک ہے، پانی پہنچاؤ بھئی انتظامیہ، گراؤنڈ وچ پانی والا can پہنچاؤ۔ چل بھئی ناصر، اپنا واٹر بریک آئی اے، آ جاؤ ویرے، پانی پی لو۔ اگلیاں ٹیماں ویرے آ جاؤ، بڑی مہربانی۔ لالا اکرم کمبوہ کبڈی کلب اور استاد نذیر چٹھہ، دوناں بنیاں دے ٹاپ دے کلب انشاءاللہ ہون گے۔ ایہہ وی ودھیا مقابلہ ہون جا رہیا اور ساڈے سارے ہی کمیٹی، اپنا سمندری اتفاق کمیٹی دے رکن جنے وی دوست آئے نیں، سارے استاداں دا شکریہ، مہربانی۔ چوہدری عتیق شاہ صاحب نوں وڈا اکٹھ کرن تے وڈا ایونٹ کرواؤن دے نال مبارکباد۔ ایونٹ منیجر جناب چوہدری عتیق شاہ گجر، صدر کبڈی ایسوسی ایشن، بھائی اسد گل، استاد میاں شاہد اور چوہدری اکرم گل، جنہاں نے ودھیا انتظام کیتے، سوہنا گراؤنڈ بنایا اور اچھا بالکل ٹیماں بنائیاں۔ بھئی اک واری 202 دی کمیٹی واسطے تاڑی مارو۔ 202 والیاں نے بارش ہون دے باوجود وی سوہنا گراؤنڈ مہیا کیتا کھلاڑیاں نوں۔ بالکل رول وی اچھے نیں اور کوڈی تگڑی ہو رہی اے۔ پچھلا میچ بڑا ودھیا ہویا، ایہہ وی میچ پورا برابر تے جا رہیا۔ اس توں بعد دیاں ٹیماں وی آ جاؤ ویرے، مہربانی۔ پانی ویرے صرف پینا وے بھائی، کسے نے لانا نہیں پانی۔ پانی پی کے تے can باہر رکھ دینی اے۔ ساڈے جنے وی میڈیا والے آئے نیں، کبڈی دے عشق چینل دا شکریہ، مہربانی۔ بھائی طاہر گجر صاحب، بھائی عبدالرحمن گجر جی اور فور you news اور کبڈی دا سلطان پنجاب ٹی وی چینل، سارے بھراواں دا شکریہ، مہربانی دا پنجاب ٹی وی والیو۔ اور بھائی قاسم جی، کبڈی دے سلطان والے اور کبڈی دے چینل والے شکریہ۔ عارف ساؤنڈ سسٹم کھدرانوالہ بھائی زندہ باد، بہت شکریہ، مہربانی۔ بھاپی گجر دیاں دو کبڈیاں، 1000 روپیہ ہوئے گا استاد مولے ولوں۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر آئے گا ناصر بلوچ، اگلے بنے گل، نال راجہ، نال دلو، نال رندھاوا، چار جاپھی، چارے سپر سٹار، ایسے ہی گراؤنڈ دے، ایسے ہی دھرتی دے۔ آ لگا بھالو تے ناصر بلوچ۔ آیا بلوچا وی، بلوچ وڈا تجربے دے نال کبڈی پا رہیا۔ اگلے بنے کبڈی کون پائے گا؟ ایس ٹائم نوجوان کہ نکے نکے ہتھاں دے جدوں نال دیہاڑی کردے، وارا نہیں اوہ کھاندے، بیبا بال دیہاڑی کردے۔ تاڑی مارو اگر لالے دا ٹیپ پسند اے، اک واری اس گبھرو واسطے تاڑی مارو۔ ہلکا جیہا ٹچ کیتا، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ لالا اگر اگلی کبڈی کلیئر کرے، تیرے ولوں، راشد مولے ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ایدھروں فیر پائے گا کبڈی راشد مولے دا شاگرد خالد گجر کھیڈ میدان دے اندر، سامنے رحمان گل۔ او دیکھ لگے رحمان گل پر ڈبل ٹچ اور صدقے پوائنٹ ایس ویلے گجر اپنی اکیڈمی، اپنی ٹیم دے کھاتے 200۔ اور صدقے بھاپی گجر۔ لو جی پہلی کبڈی اے، تیریاں دو کبڈیاں 1000 دیاں۔ لالا عثمان تیرے واسطے وی 1000 ہوئے گا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر ارباب بھاپی گجر کہ نکھڑے رنگ گلاباں ورگے۔ کوئی نہیں پت پنجاباں ورگے۔ سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت۔ شوق نیں ایہہ نواباں ورگے۔ ہاں بھئی، 1000 روپے دی پہلی کبڈی بھاپی گجر نے کلیئر کیتی اے۔ اگلی کبڈی دے 1000 استاد مولے ولوں۔ اگلی کبڈی کون پائے گا؟ شانہ کمبوہ۔ اگلے بنے چار جاپھی نیں بھئی سامنے۔ بھالو راجہ وی تگڑے جپھے لا رہیا، پر او لگ گیا بھالو تے شانہ، شانہ تے بھالو۔ او ہے وی شانہ کمبوہ۔ نمبر ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے۔ ہاں جی، ایدھروں فیر پائے گا کبڈی۔ او علی رضا دیکھو گبھرو کردا محنت۔ ایس ویلے پئی گئی کبڈی فاروق قصائی دی۔ ایہہ صدقے ایس ویلے فاروق قصائی اور راشد مولے ولوں لالے عثمان واسطے انعام جائے گا، ارباب بھاپی واسطے اور ساڈے واسطے ماپتا۔ اور صدقے لگا ای عاصم جٹ۔ پر چھوڑو، پوائنٹ ایس ویلے فاروق قصائی دا، علی رضا دے شیر دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ رانے بھاٹی دے رانے اک دے یار نے۔ ایدھروں فیر پائے گا کبڈی، اک واری تاڑی تے مارو گجر واسطے۔ ایس ویلے بھاری بھرکم شریر، چار جاپھیاں تے کیتا حملہ۔ کہ اک اک پت تیرا سوا سوا بندا، اکھاں وچ اکھ پا کے ہک جدوں ٹاندا، جیہڑا تینوں ویکھے آئی آئی پیا بھاندا، تیرا نہیں دو دے دا جگ سارا بندا۔ اور صدقے پوائنٹ راجے دا۔ گل توں صدقے لالا عثمان، اگر کبڈی کلیئر کرے، وڈے انعام راشد مولے والا۔ آ صدقے لالا، اے صدقے، ادھر آ لالا، آ صدقے۔ ایہہ پوائنٹ ایس ویلے عبید اللہ دے بھتیجے دا، صدقے استاد راشد مولے ولوں جائے گا انعام، محبتاں دا شکریہ۔ جی افضال۔ بئی ایہہ منڈے دی ماشاءاللہ کبڈی نظر آ رہی اے۔ آن والے وقت دا چھوٹا لالا عبید اللہ جو کبڈی پا رہیا وی استاد مولے ولوں 500 روپیہ انعام وی، زندہ باد۔ اودھرلے پاسے فیر کبڈی پائے گا شانہ کمبوہ، شانہ کمبوہ، بھالو راجہ، بھالو تے شانہ راجہ۔ آ گیا جے پوائنٹ کبڈر دے واسطے۔ اگلی کبڈی پائے گا بھاپی گجر، 1000 روپیے دی کبڈی ہوئے گی۔ ایہہ منڈا نمبر کلیئر کرے تے استاد مولے ولوں 1000 روپیہ۔ بئی 2 تریک نوں لگن گے میلے 481 دی دھرتی تے، پر ایہہ وی میلہ وڈا ہو گیا۔ آہ 1000 دی کبڈی، مانا جٹ، بھاپی گجر۔ لالا جی توجہ کرنی اے، دونے منڈے ایسے علاقے دے ٹاپ نیں۔ بھاپی، مانا، مانا، بھاپی، جٹ، گجر، گجر، جٹ، جٹ، گجر۔ ادھر آ، ادھر آ۔ ایہہ اگر جیہڑا ویر گھروں کبڈی ویکھن آیا، اتفاق کبڈی کمیٹی واسطے تاڑی مارو، اس بندے نوں رب دی سونہہ لگے تے روزی دی چس نہ آئی آ۔ اک واری تاڑی مارو۔ بھئی استاد مولے ولوں بھاپی گجر دا 1000 روپیہ، لالے عثمان دا 500 روپیہ، پر ادھر کبڈی مانی جٹ دی، مانی تے آہ لگ گیا سپاں والا، سپاں والا۔ بھئی بلے، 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 توجہ۔ آہا، اک بنے استاد چھاجے دا شیر، دوجے بنے استاد خاور دا ببر شیر، مانی جٹ، مانی، آہ ہوا دے گھوڑے سوار، وسیم آ گیا۔ ہاں، تاڑی مارو مانی جٹ واسطے۔ آؤ جی، لالا اکرم کمبوہ جی، برائے مہربانی اور استاد نذیر چٹھہ جی، ٹیماں گراؤنڈ لیاؤ۔ ادھروں فیر کہندے کبڈر۔ آ بھاپی تیریاں اگلیاں کبڈیاں نیں استاد جی، 2000 دی۔ ادھروں فیر آ پائے گا کبڈی اور صدقے کہندے فاروق قصائی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں ویکھ رہیا مانا جٹ، عادل جٹ، عاصم جٹ۔ اور کیتا ٹچ، دیکھدے آں ایہہ پوائنٹ ایس ویلے کیہڑے گبھرو دے حصے۔ اور پوائنٹ اتحاد کبڈی کلب 202 دے حصے جڑدا ہے۔ اک اک دا ہور کیتا وادھا بھائی حسن گل دی ٹیم واسطے۔ جی استاد جنید صاحب چشتی آٹے والے، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بہت شکریہ، مہربانی، انعام زندہ باد۔ استاد جنید صاحب چشتی آٹے والے، اور ایہدے نال ہی ڈبل ٹچ اور نمبر ہو گیا خالد گجر، استاد مولے دا شاگرد۔ بھئی استاد یاسر جٹ نوں مبارکاں، جنہاں نے ودھیا کبڈی کپ سجایا۔ ایس ویلے بھئی نمبر دسو ویرے کنے کنے نیں۔ آؤ جی، ٹیماں ہن گراؤنڈ آ جاؤ۔ استاد نذیر چٹھہ جی، آپاں ریپوٹیشن دی قدر کرنی آ۔ لالا اکرم کمبوہ جی، اپنیاں ٹیماں گراؤنڈ لیاؤ۔ بھئی 208 دے پوائنٹ 15 تے 202 دے پوائنٹ 21.5، 21.5 نمبر لے کے ٹیم اگے جا رہی اے۔ 208 15۔ لو جی، 15 پوائنٹ 208 اور 21.5 پوائنٹ اتحاد کبڈی کلب 202 اور اتفاق کبڈی کمیٹی سمندری دے ممبراں دا کراں گے شکریہ ادا، جنہاں دیاں محبتاں، جنہاں دے وچ سجاد گجر المعروف بابر گجر، سلطان سمندری، لالا عبید اللہ، استاد تارا گجر، استاد عباس پنجا اور نثار صاحب، استاد پولی میاں شاہ صاحب، محبتاں شکریہ۔ استاد شریف دیال پور، انہاں دے نال نال استاد کاٹھ جی دیاں محبتاں، استاد نذیر چٹھے دا پیار، جناب تریق شاہ گجر دیاں محبتاں، استاد راشد مولے دیاں محبتاں، انہاں دے نال نال یاسر جٹ، خاپر بٹ، کاشی جٹ دے سچوگلے اور لالا امجد کلو صاحب، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ نال راجہ وسیم صاحب، لالا تنویر صاحب اور لالا اکرم کمبوہ، اتفاق کبڈی کمیٹی سمندری دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ جی بھائی طاہر گجر صاحب، کہ نکے نکے ہتھاں دے جد نال دیہاڑی کردے، وارا نہیں او کھاندے بھیباں بال دیہاڑی کردے۔ توں کی جانے تیرے کالے بودے دے لئی کنا چر رہے نیں چٹے وال دیہاڑی کردے۔ کنڈیاں دے نال کرنی پے گئی پھلاں نوں مزدوری، پتھراں دے نال ویکھے میں تے لال دیہاڑی کردے، پتھراں دے نال ویکھے میں تے لال دیہاڑی کردے۔ نکے نکے ہتھاں دے جد نال دیہاڑی کردے، وارا نہیں او کھاندے بھیباں بال دیہاڑی کردے۔ شانہ کمبوہ۔ اور پئی ہوئی کبڈی 208 دی دھرتی۔ اگر رحمان گل توں جپھا مارے اسد گل ولوں تیرے واسطے جان گے انعام۔ آؤ دیکھ لگا گلاں دا پت، پر پوائنٹ شانے دا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے لالا محمد عثمان کمبوہ، پنڈ پٹالی پرانا لوپوکی کوئلہ سمندری روڈ۔ چار جاپھیاں تے کیتا حملہ کہ جیتو سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ آ کیتا ٹچ، پوائنٹ اپنی ٹیم 202 دے حصے جوڑدا ہے کبڈی دے۔ اسی طرح۔ راہیں اور کبڈی دے سلطان دے راہیں اور پنجاب ٹی وی 4G news HD T V, اوہدے راہیں میرے ویرو لائیو کاسٹ کیتا جا رہیا ایہہ 202 دا کبڈی کپ۔ اور لگے صدقے راجہ بھالو تے خالد گجر، اور تاڑی مارو گجر واسطے۔ پوائنٹ خالد گجر دا، روزگار صاحب لیندے پئے پورا چس اج دے اس کبڈی کپ دا۔ جی افضال۔ اس توں بعد انشاءاللہ وی 499 کیانے دی دھرتی تے وی راؤ زبیر صاحب دی زیر نگرانی ٹاپ the kabaddi کپ کرایا جا رہیا۔ راؤ حمزہ ہونی انشاءاللہ ہر سال وڈا کبڈی میلہ کراندے نیں، پر ایہہ وی کبڈی ویکھاں گے۔ نوجوان فاروق قصائی، او لے گیا پوائنٹ اپنی ٹیم دے واسطے، نمبر ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی پا گیا ناصر بلوچ، 208 کا ایہہ پنڈ ہے، لمبے سمیں دا منڈا کھیڈ کبڈی نال جڑیا ہویا ناصر بلوچ۔ اگلے بنے 202 استاد میاں شاہد، چودھری اسد گل دے کلب دے چار نیں، رحمان گل اور فرار رندھاوا۔ بئی نمبر ہو گیا، استاد اکرام دا اشارہ، پوائنٹ کبڈر دے واسطے۔ نمبر ہو گیا فیر بئی ناصر بلوچ دا۔ ایدھروں کبڈی پا گیا بابی گجر، چٹا لشور رنگ ہے بئی۔ سامنے منڈا کبڈی پا رہیا۔ پچھلی کبڈی دے استاد مولے ولوں 1000 روپے دا انعام دتا گیا، پر ہن ویکھاں گے بہانا نکل کے لگا سامنے جاپھی تے بابی گجر آؤ لے گیا پوائنٹ فیر اک واری۔ بس تاشا دے دا اک ہور نمبر ودھیا۔ اور فیر کہندے کبڈر۔ اگلیاں دو کبڈیاں دے فیر 1000 روپیہ بابی گجرا استاد مولے ولوں بئی، زندہ باد۔ ایدھرلے بنے شانہ کمبوہ۔ لو فیر پئی گئی کبڈی دے سامنے چار جاپھی اے، بھارت کبڈی کلب، ایہہ 202 دی دھرتی دے، ایہہ کیہڑا گبھرو؟ آؤ دیکھ کے لگا ای سبھاں والا۔ اور صدقے کہ حسنوں بد ادا نہیں چنگی، اینی تیز ہوا نہیں چنگی، ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں۔ سپاں نال وفا نہیں چنگی، سپاں نال وفا نہیں چنگی۔ آیا لالا، آؤ لالا عثمان، آؤ تیرے صدقے شیرا۔ بالکل ہسدا مسکراندا ہویا اک انک دا کیتا ہور وادھا۔ نمبر عثمان کمبوہ دا، نمبر 202 دے اس کبڈی کلب دا۔ مانی جٹ فیر پائے گا ریڈ۔ استاد دا نام ہے خاور بٹ، چک نمبر 208 دا ایہہ پنڈ ہے، جو تگڑی کبڈی کھیڈ رہیا اس ویلے۔ علاقائی تگڑا کپ کلب چلا رہے نیں 8 دی دھرتی والے۔ پر ایہہ وی منڈا مانی، اگلے بنے بھالو، نال راجہ، نال کان تے آؤ لگ گیا رحمان گل، اسد گل دا چھوٹا ویر، مہران گل دا ویر۔ آؤ لگا تے پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے۔ اگلی کبڈی پائے گا فاروق قصائی، پنڈ کاسی پٹوری اس ٹائم نوجوان دا ہے، اوہ چودھری علی رندھاوے دے کلب دا ببر شیر ریڈر کبڈی پائے گا۔ اگلے بنے مانا جٹ آیا، مانا جٹ دے اور لگ دا اشارہ، نمبر کبڈر دے واسطے۔ اور آصف جٹ نے کہیا کہ ٹچ مینوں ہویا۔ ایدھروں فیر کہندے خالد گجر کھیڈ میدان دے اندر اور پئی ہوئی کبڈی دے اُتے اس ویلے ایہہ چار جاپھیاں تے گبھرو دا کیتا حملہ۔ ہک دے وچ اور لگے اور سپاں اور صدقے، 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 صدقے اور صدقے او گجرا، آؤ دیکھ گجر، ساپر دی گچ نوں ہتھاں چوں نکلدا ہے۔ پوائنٹ the کیتا وادھا، تاڑی مارو۔ پوائنٹ ہے سمیر راشد مولے دے شاگرد دا۔ لو جی، پہلی کبڈی 1000 دی۔ ارباب بابی گجر کھیڈ میدان دے اندر، چار جاپھی مورے۔ دیکھ، اور صدقے آ گیا سیف گجر۔ اور لگا مانا جٹ، پر اوہنے کہیا ایتھے کھلو تے میں پھیرا نا۔ تاڑی مارو بابی گجر واسطے صدقے۔ چل وی شانہ کمبوہ، اگلی کبڈی فیر پائے گا۔ بئی کمبوواں نے دنیا کبڈی دا راج کیتا، لالے عبیداللہ ورگے۔ اور دوجے پاسے ایہہ وی منڈا نکا کمبوہ سمندری دا، اس ٹائم کبڈی پا رہیا ایسے علاقے دا۔ شانہ کمبوہ، سامنے چار جاپھی نیں، 202 دی دھرتی، استاد میاں شاہد اور بئی چودھری اسد گل اور دو دو، دو دو آ رہے نیں بئی، صلاح کر کے آؤ۔ ایدھر آ گیا استاد نذیر چٹھہ، ساڈا انٹرنیشنل کبڈی کوچ۔ اور صدقے ٹیم آ گئی استاد نذیر چٹھے دی چھتر چھاویں۔ چک نمبر 485 رانا بابر، 285 رانا بابر کبڈی کلب۔ صدقے کوچ جمیل، ایہہ کہندے استاد نذیر چٹھہ آرمی کے آیا، استاد راشد مولا سپیشل لاہوروں آیا، اک واری تاڑی مار صدقے ماتا۔ اور زین، اور صدقے کالا، اور رانا بابر، اور رانا منیب، اور صدقے گیلری چلنا والے جی گراؤنڈوں باہر رہنا۔ چل وی کبڈر، اس ویلے مانی جٹ، اور صدقے، اور سامنے میں دیکھ رہیا، اور ارسلان، اور صدقے ببر، اور لگے راجہ بھالو، پر اوہنے کہیا چھوڑو، ڈبل ٹچ، اک پوائنٹ ہور۔ اس ویلے دیکھدے آں مانی جٹ دا خاپر بٹ the academy دے حصے۔ لو جی، استاد نذیر چٹھہ جی اپنی ٹیم گیلری توں باہر رکھنی آ۔ لو جی، ٹیم آ گئی 41 چک دے، لالا اکرم کمبوہ کبڈی کلب ہے اور صدقے عاقب انصاری۔ او لگئی مانا جٹ۔ آ صدقے فاروق قصائی، علی رندھاوا مان کردا اس گبھرو دے اتے، ناظم جٹ مان کردا۔ او صدقے آ گیا شانا۔ او بلے ببر شیر، ایس ویلے بلال کمبوہ، حسیب کمبوہ صدقے۔ آ ویلڈن زندہ باد، صابا کمبوہ، او صدقے اشرف راول، پاکستان آرمی، آ ویلڈن زندہ باد، حافظ ببر شیر، علی تاڑی مارو بلال جٹ، او صدقے، آ ویلڈن زندہ باد، حمزہ سبا والا، اور نال نال میں ویکھ رہیا قدیر کمبوہ، علی تاڑی تے مارو ٹیم واسطے اک تاڑی جتے، اور لالا اکرم کمبوہ کبڈی کلب ہے۔ اور صدقے ادھروں دوسری کبڈی جی پاپی۔ لو 1000 روپے دی فیر کبڈی پا گیا پاپی گجر۔ اگر ایہہ نمبر لے گیا تے 1000 فیر جانا جے۔ بئی استاد مولے والا ولوں وڈے انعام آئی دے۔ آ، آ، گجرا ادھر نوں آ۔ آ بلے بلے شیرا، زندہ باد۔ 1000 روپیہ ہور پاپی گجر دا استاد مولے ولوں گیا۔ ساڈے راؤ زبیر صاحب، 499 گابے۔ زبیر بھائی، وسن دی خواہش پال کے رکھیں، آس دا دیوا بال کے رکھیں، ویکھیں کدھرے رول نہ دیویں، چنگے سجن سنبھال کے رکھیں، چنگے یار سنبھال کے رکھیں۔ کبڈی دے شانا کمبوہ، اودھرلے پاسے فیر۔ لو جی، 1000 روپیہ راشد مولا صاحب ولوں، ایہہ ارباب پاپی نوں فیر دو کبڈی دتا گیا اور ساڈے واسطے محبتاں مان سیوا۔ اور صدقے چل وی آ گیا کبڈی پان واسطے لالا محمد عثمان کمبوہ۔ ذرا نیڑے نیڑے ہو۔ اگر لالا کبڈی کلیئر کرے، راؤ زبیر صاحب ولوں تیرے واسطے وڈے انعام جان گے۔ جنہوں لالے دیاں کبڈیاں پسند آ، تاڑی تے مارو اس گبھرو واسطے، بالکل نویں عمر، 2025 دے وچ کبڈی دا کیتی انٹری۔ اور صدقے سیف لگ ادھر آ لالا، ایہہ تیرے واسطے راؤ زبیر صاحب، اوہناں ولوں جان گے انعام۔ لالے تنویر دا کہندے شاگرد وی ہے تے بھتیجا وی ہے۔ صدقے ایس سمیں اک پوائنٹ ہور اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ راؤ زبیر صاحب، 1000 روپیہ لالے دے چنگے نمبر تے۔ راؤ زبیر صاحب، جیہڑی گزری ہے زندگی قسم خدا دی، کدی ماڑے کردار نہیں رکھے۔ او جیہدے سنگ رلے آں، اوہدے نال رہے آں، کدی جھوٹے قول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، کدی او ہتھیار نہیں رکھے۔ او بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے، بد نسلے یار نہیں رکھے۔ نمبر خالد گجر دا۔ جی استاد نذیر جی، استاد جی لسٹ دے جو سٹیج تے۔ استاد نذیر چٹھا جی، کوچ جمیل جی، اپنی لسٹ دینی ہے تے فیر میچ ہونا۔ ایہہ راؤ زبیر صاحب ولوں 1000 روپیہ ساڈے واسطے پڑیا، محبتاں دا شکریہ۔ استاد راشد مولے ولوں وی 1000۔ اور صدقے پوائنٹ فاروق قصائی دا، علی رندھاوے دے شیر دا۔ اور صدقے، ایہہ صدقے، ایدھر فیر پائے گا کبڈی مانی جٹ، کہ پھڑکدے آ ڈولیاں تے پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ اور رحمان گل، اور صدقے، اوہنے کیتا ٹچ پوائنٹ۔ استاد نذیر چٹھا جی، اپنی لسٹ دینی آ۔ رانا حمزہ کبڈی پائے گا، نوجوان ریڈر، بالکل راؤ زبیر دا بھائی، ایس ٹائم چھوٹی عمر دا وڈا کھلاڑی رانا حمزہ، سپیڈ سٹار ایس ٹائم اس کلب دا۔ اگر ہتھ لا کے پچھے ہٹ گیا تے رانا ہیرو کہندے آ۔ آ گیا، آ گیا اے۔ نہیں، زندہ باد راجا، پوائنٹ the کیتا وادھا فیر اپنی ٹیم دے واسطے۔ نمبر ہو گیا کبڈر دا۔ چل وی شانہ کمبوہ، شانہ کمبوہ کبڈی پائے گا۔ 208 دی ٹیم، استاد خاور بٹ کبڈی کلب دا۔ ایس ویلے ببر شیر ریڈر ہے، اگوں لگ گیا دلو، او لگیا سپا والا، استاد شادے دا ببر شیر۔ نہیں، منڈا ایسے گراؤنڈ دا تگڑا جاپھی۔ اور نمبر ہو گیا 202 دی ٹیم دے واسطے، اک انک دا کیتا ہور وادھا۔ چل وی شیرا۔ لو جی، تاڑی مارو، پوائنٹ اتحاد کبڈی۔ جیہڑا اتلا میچ ہونا، اوہ سٹارٹ توں ٹپا شروع ہونا۔ ایہہ استاد نذیر چٹھے دی اک بنے اکیڈمی، دوسرے بنے لالے اکرم کمبوہ دی اکیڈمی ہے۔ میچ سٹارٹ توں ودھیا شروع ہونا۔ چل وی آ گیا بھاپی گجر، دوسری کبڈی۔ اور صدقے بھاپی گجر، آ تاڑی مارو گجر واسطے۔ اپنے گرو دی کیتا پگ دا شملہ اچا، مینے شادے دی پگ دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھر فیر آ گیا کبڈی پان واسطے منڈا فیر وچ میدانے۔ مانی جٹ آ، پنڈ چ کوڈی، پیراں چ کرنٹ۔ آ سامنے راجا بھالو، رحمان گل۔ آ دیکھ لگئی ارسلان رندھاوا، تاڑی مارو، پوائنٹ 202 دا اتحاد کبڈی کلب دے کھاتے۔ آ گیا کبڈی پان واسطے رو حمزہ دا ویر۔ ایس ویلے رو زبیر دا ویر، رو حمزہ کھیڈ میدان دے اندر۔ چار سٹاپر مورے، پہلی کبڈی اتحاد کبڈی کلب 202 دی دھرتی ولوں۔ پھڑیا ہے گٹ، وے گٹ گھٹ کے پھڑ لیندے۔ ہجے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی بچھڑ گئے نیں ہانو ہانی۔ اور تاڑی مارو جاپھی واسطے، ایس ویلے گٹ پھڑ کے لایا ہے جوڑ، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ 208 دی دھرتی دے کھاتے۔ اک انک جگ دا ہور کیتا فاتحہ۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ سامنے چاراں جاپھیاں دی چیر، کیہدے نال ہوئے گی ٹکر، ایس ویلے کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ چلدا ہے تیسرا مقابلہ۔ اتفاق کبڈی کمیٹی آؤ لگائی اور رحمان گل کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی نال جھٹ مترو۔ راجے کھیلے اک دا وی سرا اڈ ہو گیا۔ جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ پوائنٹ اسد گل دے ویر دا، پوائنٹ 202 دی دھرتی دا اتحاد کبڈی کلب دا۔ اور صدقے، اس نال ہی سماں بیتدا ہویا۔ ایہہ میچ پوائنٹ دسو بھا جی کنے ہوئے؟ بئی میچ تیسرا وی میچ مکمل ہو گیا جی۔ بالکل کمیٹی نوں مبارکباد پیش کرنے آں کہ جنہاں نے وقت دی پابندی کیتی اور مسلسل اور 27 پوائنٹ کہندے 208 اور 39 پوائنٹ اتحاد کبڈی کلب 202۔ اک واری تاڑی مارو تاڑی۔ ولڈر دی سکا۔